الحمد لله الحمد لله الذي لا مسجود ولا معبود إلا هو له الكبرياء والجبروت والملكوت الذي لا هيئة له ولا جهة له ولا كيفية له لا جزء عضو له ولا قسم قسيم له ولا جسم جسم جسيم له أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل نفس ذائقة الموت وقال الله تعالى في مقام آخر وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا قال الله تبارك وتعالى في شأن حق حبيبه محبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بغزب الاندرش فعل والصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين كرياد زمانا صدياتي کوئی کار ہی ہو جی کر جا یاد زمانہ صدیاں تئیں کوئی کار ہی ہو جی کر جائے چھڈو مرنا جگے دیا سجنا تے آؤ رب دے سجن جائے چھڈو مرنا جگے دیا سجنا تے آؤ رب دے سجن تے مر جائے اور جنے سیتارے نہیں من
छड़ो मरना जग सजना ते आओ रब दे सजन ते मर जा। सुभान अल्लाह, अल्लाह तबारक व तआला दी हम्द ओ सना तो बाद आकाए नामदार शफी रोजे शुमार हुजूर अहमद मुर्तबा मुहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जात तैयबा ते करोड़ों मर्तबा दुरूद ओ सलाम दे नजराने पेश करन तो बाद ज़ीनत स्टेज रौनक महफिल हज़रत अल्लामा हाफिज़ उल क़ारी मंजूर अहमद नक्शबंदी साहिब दामत बरकत को मुला लिया साढ़े तलगन दी जान पहचान आशिके मदीना अलहाज जमील अख्तर फरीदी साहिब जीदा मजदूर भाई अदील और भाई नबील दी दावत और इज्जत माब अजीम सनासान मुस्तफा हाफिज़ुल क़ारी उमर फारूक सुरवती साहिब दी विसाकत दे नाल बंदा इना चीज तुहाडे सामने हाजिर है। अल्लाह इस बाबरकत महफिल दे सदुक भाई अदील और भाई नबील दी वालिदा मुहतरमा दे दर्जात बुलंद फरमा। मेरे भाई और दोस्तों हर बंदे दा एक मिजाज होंदा है, मैं अपना तारुफ कराना जरूरी समझदा कि मैं बाज़ौक मजमे दा खतीब हां, बाज़ौक उस्तादां दा शागिर्द हां, बाज़ौक दोस्तां बेलियां दा यार हां। ते मैं अक्सर ही गल करता होना कि असा सुनिया दियां महफिलां कोई बेज़ौक लोगों का इज्तमा नहीं होंदा। मस्जिद का सेन होवे, घर का वेड़ा होवे, दरियाओं आर होवन या पार होवन, बंदे दो होवन या चार होवन, सुन्नी जिथे बैठा हो पता लगता है सुन्नी बैठा। सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान। और साड़ियां महफिलां दा मकसद न शोहरत न शरारत न सियासत, अल्लाह दी मुस्तफा दी मुर्तजा दी हसन मुजतबा दी नवासाए मुस्तफा शहीद करबला दी रजाए अल्लाह दी इज्जत दी कसम है। साडे मसलक दी तारीख दाता अली तो लेके मेहरे अली तक, ख्वाजा अहमद मैरवी तो लेके ख्वाजा फकीर मोहम्मद चौराही तक, दीन तो लेके मुमताज कादरी तक, इस गल की गवाह है कि हमने हर दौर में तकदीसे रिसालत के लिए वक्त की तेज हवाओं से बगावत की है, छोड़कर सिलसिला रस्म सियासत का फसू हमने फकत एक नाम मोहम्मद से मोहब्बत की है। सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह, गज के बोले सुभान अल्लाह, सुभान। मेरी दुआ है गज के बोले सुभान अल्लाह, अल्लाह मु मरण वेले कलमा नसीब फरमा। सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह। मैं कुरान भी पढ़ांगा, हदीस मुस्तफा भी पढ़ांगा, और कुरान पढ़न तो पहले एक गल करांगा कि वो कोई और है जो तोल के बोलता है, सुन्नी कुरान पे दिल खोल के बोलता। सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह। मैं बिल्कुल तुम बोर नहीं करना, जिस वक्त तुम्हारी सुभान अल्लाह दीनी भी मैं उसी वक्त तकरीर खत्म कर देंगे। मैं ऐसा खतीब नहीं कि तुम चादरों में हाथ लुका के बैठे रहो, मैं जोर लाई रखा कि मैं कान ते हाथ रख के तकरीर करने का आदि नहीं। इस वास्ते जो तक तुहाडा मजमा बाज़ौक रहा मैं गुफ्तगू करांगा, तुहाडे ते डिपेंड है। 10 मिनट सुनो ता आधा घंटा सुनो ता घंटा सुनो, तुहाडी मर्जी। इस वास्ते अपनी सुभान अल्लाह जो तक सुनना चाहते हो बुलंद आवाज ना रखियो ताकि मैं भी बोलता रहूं। गज के बोलो सुभान अल्लाह, सुभान अल्लाह। मेरे भाई मेरे दोस्तों खालिक कायनात ने फरमाया कुल्लु नफ्सिन ज़ाइकतुल मौत, हर नफ्स ने हर जीव शय में मौत का जायका चखना है। एक और मुकाम पे फरमाया हुवल्लज़ी युसब्बिहुकुम फिल अरहाम यशा,
شک نہ بناندا اے ماواں دے پیٹاں دے اندر یا اللہ کدی مرضی دے نال فرمایا جویں دا ارادہ بندا اے بنا دیندا گورا بناواں کالا بناواں چنگا بناواں مندا بناواں میری مرضی یا اللہ بناواں دا مقصد کی اے خالق کائنات نے فرمایا لیا بلوں آنکھوں ایوکم احسن عملا میں ویکھنا چاہتا کیڑا ہے تواڈے وچوں جڑا چنگے عمل کردا ہے کیڑا ہے تواڈے اندروں جڑا رب رحمان راضی کردا ہے میں عرض کرن لگا او سنو کامیاب بندہ جڑا اپنی زندگی دے اندر اللہ نو بھی راضی کر لے مصطفیٰ نو بھی راضی کر لے ایسا فرمان دنیا او دن چار دہاڑے دیکھیے تو لے جانا او یار بنا لے تو کمنی والا جے تو جنت جا سبحان اللہ سرکار صلی اللہ علیہ وسلم دے غلام حکیم لقمان دا ذکر اللہ نے قرآن دے اندر بیان فرمایا کون حکیم لقمان نے جنہاں دا ذکر اللہ نے قرآن وچ بیان فرمایا بعض علماء نے انہاں نوں ولی کہیا ہے بعض نے انہاں نوں نبی کہیا ہے اس گل دے نال بحث نہیں کہ نبی نے یا ولی نے اتنا ضرور جاندا اللہ نے انہاں نوں بڑا مقام عطا فرمایا جدو اپنے بچیاں نوں نصیحتاں پہ فرمانے اللہ نے نصیحتاں قرآن تے کلمات پڑھا کے محمد عربی دے سینے تے اتار چھوڑی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق دونوں ہاتھ بلند کر کے سینے کا ٹن لا کے بول نعرہ حیدری آپ نصیحت فرما رہے نے اللہ کا قرآن ارشاد فرما رہے ہیں آپ نے فرمایا یا بنی اقم الصلاۃ وامر بالمعروف وانہ عن المنکر واصبر علی سبحان اللہ سبحان اللہ سبحان میرے سرکار غلاموں میں آیا مقدسہ پڑھی خالق کائنات نے فرمایا وقضا اللہ تعبد الا ایاہ وبالوالدین احسان جدو اے آیت ساڈے استاد محترم نے سانو پڑھائی میں ہاتھ جوڑ کے عرض کیتی اے سرکار اے ساڈے استاد محترم مینوں دسو نا اللہ نے جدو ماں باپ دا ذکر فرمایا ہے نال اپنا وی ذکر فرمایا وجہ کی میری استاداں دی اکھاں تے آنسو چھلک پینے تے رو کے فرمانے نے بیٹا اللہ دسنا چاہندا ہے او میرے جیا داتا کوئی نہیں ماں پیو جیا ناتا کوئی سبحان اللہ سبحان اللہ میاں صاحب فرمانے نے بھائی بھائی
دردی ہوویں اے بھائی بھائیاں دیاں با ماما ٹھنڈیاں چھا میرے بھائیو ماما دے دل اللہ نے بڑے اوپر بڑھائے بڑے انوکھے بڑھائے اسی تقریراں کرن جاندے ہاں لوگ سانوں کہندے نے خطیب صاحب آ گئے نے علامہ صاحب آ گئے قاری صاحب آ گئے جدوں گھر واپس جاندے ہاں تے ماں کوئی جانے کون حقیقت مادی ہر ایک شے بازاروں لب دی پر نہیں مل دی شمست مادی سبحان اللہ بس کر دی جی بس کر دی نعرہ تکبیر محبت نال یار نعرہ لاو نعرہ تکبیر ماشاءاللہ نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق آخر تک دو میں ہاتھ بلند کر کے سینے دٹے لا کے بول نعرہ یزید بڑھنا سوکھا ہے با یزید بڑھنا اوکھا آپ نے فرمایا با یزید پنج چھ سال دی عمر ادھی رات دا ویلا ماں نے پکارے بیٹا مینو پانی پلا دے با یزید اٹھے نے پانی دا پیالہ بھرن واسطے گئے مشکیزہ الٹا آیا پانی دا بھریا پیالہ لے کے آئے ماں نے جد واپس آئے نا ماں دی اکھ لگ گئی ماں سو گئی با یزید نے ماں جگایا نہیں آ کے ادب دے نال پیراں والے پاسے کھڑے ہو گئے صبح دا جدو وقت آیا مؤذن نے اذان دتی جدو مؤذن دی اذان دی آواز اے مؤذن نے جدو اذان دتی اللہ بایزید پانی دا پیالہ لے کے کھڑا ہے آپ نے ماں نے کچھ دیئے بیٹا کتنا وقت ہویا ہے پانی دا پیالہ لے کے کھڑا ہے آپ کہتے ہیں ماں وقت دے پتا نہیں اسا پانی مگیا ہے میں لے کے کھڑا آپ کی ماں نے پیالے تو ہاتھ جا کے آسمان پر بلند کر کے دعا کر دیئے سونے پروردگار بایزید سبحان اللہ سبحان اللہ سرمان نے نہیں حلی ماں دے حق جیرے دے نہیں سنا رہے میں کھڑا زمین دے سان پر نظرہ عرش بری دے سن سبحان اللہ ماں ورگا او گھر چھاویں بوٹا دے کدرے نظر نا جنت رب بنا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے غلام قصور یار تھوڑا بھی نہیں میں اکثر جتے جانا آج قاری صاحب دی وجہ تو میں خاموش ہو گیا ورنہ اتنا لیٹ میں خطاب کر دیا وجہ یہ کہ جب عوام اندر آ رہی ہے ادھر ادھر آ رہی ہے پھر خطیب صاحب ٹھیک تھا وقت ضرور دیو نہ تھانا نہ مگر اتنا دیو کہ خطیب صاحب بھی کچھ بول سکن ساڑا بیڑا ہی غرق دا ہویا
اگر مکہ ہو گیا نا فتح میں جنت چوکھٹ دا بوسا رہا سبحان اللہ مکہ تے ہو گئے میری آنکھاں دے سامنے فتح میں کی کراں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے غلام میرے آقا نے فرمایا غلام پریشان کیوں ہوندا ہے وضو کر کے گھر جا ماں دے قدم چوم لے تیری منت جانے محمد سرکار دے غلاموں او صحابی رو کے عرض کردا ہے کریم آقا میں او بد نصیبا جدی ماں دا انتقال ہو گیا ہے ماں دا وصال ہو گیا ہے میرے آقا نے فرمایا اے صحابی ہر جانا وضو کر کے ماں دی قبر دے پیرا والے پاسے نو بوسا دے لے تیری منت جانے میں محمد جان سبحان اللہ سبحان اگے سنن والی ہے او صحابی پھر رو کے عرض کردا ہے کریم آقا میں او بد نصیبا جدو ماں دا وصال ہویا ہے میری عمر 2 یا 3 سال سی مینو پتا کوئی نہیں میری ماں دی قبر کیڑی جگہ تے میرے آقا نے فرمایا اے صحابی انج کرنا وضو کر کے گھر دے سینے دے اندر ایک ٹانڈے دے نال ماں دی قبر دی تشبیہ پڑا لے او دے پیراں والے پاسے دا بوسا لے لے تیری منت جانے میں محمد جان سبحان اللہ سبحان اللہ اس وجہ تو او میں نہیں جواب دین واسطے کاسے ہو جاواں او میں نہیں تو نہیں وہ نبیوں میں رحمت لقب پانے والا وہ نبیوں میں رحمت لقب پانے والا مرادیں غریبوں کی پر لانے والا وہ اپنے پر تیرا دل ٹھردا ہے میری ماں دی شان بیان کرے تو میرا دل ٹھردا ہے تیری تے میری ماں دی شان ہے اس ماں دی کی شان ہوے گی جس دی جھولی دے اندر نبیاں دا سردار سبحان اللہ سبحان اللہ گل مزہ نہیں کرے گی اگر سرکار دی ماں دی گل نہ کرے سبحان اللہ اج دے بعد عقیدہ دے بدمذہب لوگ باز اے گل کردے کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے والدین ایمان دی حالت دے اندر اس دنیا تو نہیں گئے میں کہنا اگر انہاں دا ایمان سلامت نہیں تے کسی دا ایمان سلامت رہ ہی نہیں دلیل دیاں اج اگر یہودن دے گھر پتر جمے نا او ماں نہ رکھ دیے کاشی رام عیسین دے گھر پتر جمے نا او ماں نہ رکھ دیے یوحنا مسیح انگریزن دے گھر پتر جمے نا او ماں نہ رکھے گی ریبڈ مکسن الگ الگ نا ایویں دے نام جنہاں دا مطلب ہی نہیں ہوے گا تے او بندہ بالغ ہو کے اگر اسلام دی انہوں اسلام دا میسر آوے نا کلمہ تو کلمہ پڑھے گا نا کسی پیر یا عالم کول جائے گا تے پچھن گے تیرا نام کی جدوں نام دسے گا میرا نام ڈیوڈ ہے میرا نام کاشی رام ہے او آکھے گی اے نام کافراں والے مسلماناں والے نام رکھ او نام بدلن دے ون گے او کہن گے اج تو بعد تیرا نام کاشی رام یوحنا مسیح نہیں ہوے گا بلکہ عبد الرحمان عبداللہ ہوے گا سبحان اللہ سبحان اللہ میں کہنا اللہ نے جڑا میرے آقا دا نام رکھیا ہے نا او اے احمد اور جڑا ماں نے نام رکھیا ہے او اے محمد سبحان اللہ اگلی گل سنن والی پورے قرآن دے اندر احمد ایک واری آیا ہے اور محمد 4 واری آیا ہے اگر تہاڈا ذوق ہوئے تو 4 آیتاں پڑھ دے نہیں گج کے بولو سبحان اللہ سبحان اللہ جنہاں قرآن مزہ دے دے او بولو سبحان اللہ جنہاں قرآن مزہ نہ دے گے انہاں پہ دل مزے کول میں چاہیے تعداد سبحان اللہ سبحان اللہ
پہلا مقام چوتھا پارا فرمایا وما محمد الا رسول قد خلت من قبله الرسل دوسرا مقام هو الذي ارسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا محمد رسول الله تيسرى مقام والذي كفروا وسدوا عن سبيل الله أضل أعمالهم والذين آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد چوتھا مقام ما قال محمد أبا من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما دعيت مكانا دباجه تا میری اس حاضری میں قبول فرمائے اور اس محفل میں مرحومہ دی مغفرت فرمائے فرائض واجبات کے اندر اگر کوئی کمی رہ گئی اپنے محبوب دا صدقہ معاف فرمائے اگر کوئی طرز تکلم دے اندر کلامی ہو گئی ہو معاف کرنا اللہ سانو اپنا اپنے محبوب دا ذکر سنن سنان دی توفیق عطا فرمائے واخر دعوانا الحمدللہ رب العالمین